The Islamic Media. Information of Quran and Hadith. تیری تے زندگی عرب دے بدوؤں نال بھی بدتر ہے. تو تے ٹی وی دی سکرین اگے بیٹھ کے نماز برباد کرنا ہے. تو زور ویلے اپنی دکان تے بیٹھے, تو اثر ویلے اپنی دکان تے بیٹھے, تو مغرب ویلے اپنی دکان تے بیٹھے. مؤذن نے آکھیا اللہ اکبر اللہ اکبر حی علی الصلاۃ حی علی الفلاح. تو دکان تے بیٹھ کے پتہ کی میسج دیتا ہے رب نو, مینوں اے کامیابی نہیں چاہیدی. رب وڈا نہیں, میری دکان وڈی ہے, میرا کاروبار وڈا ہے, میری جاب وڈی ہے, میری ملازمت وڈی ہے. احباب ذی وقار نماز دی اصلاح دے حوالے دے نال نداء الاسلام دا سب تو پہلا پیغام, اس نماز نو بر وقت ادا کر. بر وقت نماز پڑھیا کر تے رو رو کے نماز پڑھیا کر. بر وقت نماز پڑھیا کر تے ٹھہر ٹھہر کے نماز پڑھیا کر, رک رک کے نماز پڑھیا کر. نوجوانوں, میرے بزرگوں, زندگی دی, کاروبار دی, رشتہ داری دی, نحوست دی سب تو بڑی وجہ نماز دی تیزی جے, نماز دی جلدی جے. اللہ دے بندے تے اللہ دی بارگاہ اندر تحفہ ہے, رو رو کے تحفہ پیش کریا کر. اللہ دے سامنے لمبے سجدے کریا کر, لمبے قیام کریا کر. اللہ پاک دے سامنے خشوع دے نال نماز ادا کریا کر. اللہ پاک نے قرآن پاک اندر فرمایا, اللہ پاک تے اوہی نمازاں قبول کر دے نے جیڑیاں خشوع والیاں نے, جیڑیاں ٹھہراؤ والیاں نے, جنہاں نمازاں دے اندر انسان اپنے اللہ نہ دل لگا کے نماز پڑھدا ہے.